الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا مرشدي يا حبيب الله. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، در الله المكنون سر الله المقصون سرور القلب المحزون، نور الافئدة والعيون، عالم ما كان وما يكون، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سب پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیہ یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیہ یا حبیب اللہ. برادران محترم، صحیح بات میں یہ عرض کرتا ہوں کہ آپ حضرات کو دیکھ کر بابا جی کی محبت اور پیار یاد آ جاتا ہے. یہ متشرع چہرے دیکھ کر بابا جی کی تعلیمات یاد آ جاتی ہیں. آپ کا ذکر سن کر آپ حضرات کا تڑپ جانا، آنکھوں سے آنسوؤں کا چھلک پڑکنا، یہ ان کی محبت سے یاد آ جاتی ہے کہ کتنا پیار تھا آپ کو ان سے اور ان سے آپ کو. تو کچھ موقع تو نہیں ہے، لیکن محمد علی آپ کا اسم گرامی ہے، اس حوالے سے چند ایک معروضات عرض کرنی ہیں. نعت شریف کے چند ایک اشعار پیش کروں گا اور پھر جو ہے تھوڑی سی گفتگو کر کے اجازت چاہوں گا. چلیے مدینے سارے، یہاں آپ کو پیر جی کی محبت کا، نعت کے ساتھ پیار کا، مدینہ طیبہ کے ساتھ پیار کا ذہن میں رکھنا چاہیے. چلیے مدینے سارے، چھڈ کر بار دئیے. چلیے مدینے سارے، چھڈ کر بار دئیے. روزے دی جالی اتوں تن من وار دئیے. روزے دی جالی اتوں تن من وار دئیے. چنگا جے نصیب ہووے، چنگی رہنمائی ہووے، ادھروں مدینے جاواں اکھاں جڑی لائی ہووے. ادھروں مدینے جاواں اکھاں جڑی لائی ہووے. تے خاک راہ مدینے والی سر وچ پائی ہووے. خاک راہ مدینے والی سر وچ پائی ہووے. ہون جے ہزار جانا اس ویلے وار دئیے. ہون جے ہزار جانا اس ویلے وار دئیے.
سب کہہ دیو چلیے مدینے سارے چھڈ گھر بار دئیے چلیے مدینے سارے چھڈ گھر بار دئیے روزے دی جالی اتوں تن من وار دئیے گلیاں مدینے دیا پھریے فقیراں وانگوں گلیاں مدینے دیا پھریے فقیراں وانگوں روزے اتے بیٹھے رہیے عاجزاں حقیراں وانگوں روزے اتے بیٹھے رہیے عاجزاں حقیراں وانگوں روزے اتے بیٹھے رہیے عاجزاں حقیراں وانگوں تے خاک راہ مدینے والی سر وچ پائی ہووے جنی بھی حیاتی ہووے اس ویلے وار دئیے جنی بھی حیاتی ہووے اس ویلے وار دئیے چلیے مدینے سارے چھڈ گھر بار دئیے چلیے مدینے والے چھڈ گھر بار دئیے روزے دی جالی اتوں تن من وار دئیے ہووے جے ظہوری فضل رب العالمین دا مل جائے اوتھے ایک ٹکڑا زمین دا ہووے جے ظہوری فضل رب العالمین دا مل جائے اوتھے ایک ٹکڑا زمین دا روزے تو اولے رہ کے حج نہیں جین دا روزے تو اولے رہ کے حج نہیں جین دا جنی بھی حیاتی ہووے اس تو نثار دئیے جنی بھی حیاتی ہووے اس تو نثار دئیے چلیے مدینے سارے چھڈ گھر بار دئیے روزے دی جالی اتوں تن من وار دئیے حضرات مشائخ اعظام علماء کرام بزرگان دین جملہ پیر بھائی بیلیو اج دا عرس مبارک حضرت بابا جی سرکار پیر محمد علی شاہ صاحب قدس سرہ العزیز دا عرس مبارک آج آپ دا یوم وصال ہے اور آپ نو دنیا تو گیا ہویا 31 سال گزر گئے دوستان محترم ان 31 سالاں دے وچ میں نہیں دیکھیا کہ کسی چیز دے وچ کوئی تبدیلی ہوئی ہو جننے بیلی نے او اسے ہی طرح نمازاں دے پابند نے تہجد دے پابند نے داڑیاں دے پابند نے شرعی طور تے رکھیاں ہوئیاں داڑیاں نے کوئی تبدیلی دے وچ نہیں آئی یہ تسی یہ مت سمجھنا کہ کوئی ساڈا کمال ہے اساں عمل دے وچ بڑی اگے چلے گئے ہیں نہیں اے نظر رحمت کدی حضرت بابا جی سرکار رحمت اللہ تعالی علیہ اور اس دے اللہ کریم سانو استقامت عطا فرمائے دوام نصیب فرمائے مدینہ طیبہ دے نال محبت
حضرت بابا جی سرکار رحمت اللہ دے کولوں سانو ورثے چ ملی ہے۔ جس ویلے حج دا موسم ہوندا سی تے بابا جی سرکار بے قرار ہو جاندے سن کہ کسے نہ کسے طریقے حرمین طیبین میں پہنچ جاواں، اظہار بھی نہیں کرنا۔ تے دوستو جس ویلے کراچی جاندے سن تے آپ کہندے سن ایتھوں مدینہ شریف بڑا نیڑے وے، تے دل کردا ایک قدم میں کراچی آ گیا، دوجا قدم میرا مدینہ طیبہ دے وچ۔ مدینہ پاک دی محبت، حرمین طیبین دی محبت جڑی بابا جی ساڈے دلاں دے وچ ڈال کے گئے نے، دعا کرو اسی طرح قائم تے دائم رہے۔ میرے دوستو اور بزرگو، تساں بڑیاں بڑیاں کرامات بابا جی دیاں سماعت فرمائیاں، آپ دے کمالات دا اظہار ہویا، لیکن اس دے باوجود کہ ایڈی ولایت دے وچ قد داور شخصیت، اعلی مقام دی مالک، عرفہ مقام دی مالک شخصیت نے کدی یہ نہیں کہا کہ میں ولی اللہ ہوں، کدی آپ نے یہ نہیں کہا کہ اے میری وجہ نال ہو گیا، اے میری کرامت ہے۔ اور دوستو یاد کرو، یاد رکھو، اللہ والے اپنے آپنو چھپاؤں دے نے، ظاہر نہیں کر دے۔ جدوں بھی کوئی ایسی گل ہوئی، آپ نے یہ نہیں کہا کہ اے میری کرامت ہے، بلکہ آپ نے اللہ رسول دی طرف دی ہے۔ دوستو اور بزرگو، بابا جی دا اے بھی ایک بہت بڑا کمال سی کہ بابا جی رحمت اللہ تعالی علیہ عجز و انکساری دا ایک پیکر سن۔ لاہور گئے نے، فیصل آباد گئے نے، کراچی گئے نے، انگلینڈ گئے نے، کسی بھی مقام دا آپ نے دورہ فرمایا، لیکن کسی نو کدی دسیا ہی نہیں کہ میں مدینہ شریف چلیا، میں لاہور چلیا، میں فیصل آباد چلیا، میں کراچی چلیا، میں انگلینڈ چلیا۔ کسی نو پتہ بھی نہیں ہوندا سی، کنوں کن خبر نہیں سی ہوندی، لیکن جس وقت آپ ایئرپورٹ تے جاندے سن، جس وقت آپ فیصل آباد جاندے سن، کراچی جاندے سن، تے ہوندا اے سی کہ لوکاں دا جمع غفیر آپ دی خدمت دے وچ حاضر ہوندا سی، بغیر کسی اطلاع تو، بغیر کسی ٹیلی فون تو۔ ایک کی سی، ایک بابا جی دی کشش سی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول نے، والذین معہو، تے جڑے آپ دے نال نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، انی عظمت تے شان دے مالک نے جدی حد اور حساب ہی کوئی نہیں۔ میرے دوستو اور بزرگو، محمد، لفظ محمد 4 مرتبہ قرآن مجید فرقان حمید دے وچ آیا۔ ادا مطلب کی ہے؟ اہل علم نے فرمایا، الذی یحمد کرتن بعد کرتن ومرتن بعد مرتن، محمد انہوں کہندے نے جدا بار بار ذکر کیتا جائے، جدا بار بار ذکر کیتا جائے تے جدا بار بار ذکر کیتا جائے۔ حضرات محترم، محشر دا دن ہوئے گا، سرکار دو عالم مقام محمود دے اتے فائز ہوں گے۔ میرے اور تواڈے آقا اے مقام کسے ہونو نہیں عطا ہوئے گا، اگر عطا ہوئے گا تو میرے اور تواڈے آقا محمد رسول اللہ نو عطا ہوئے گا۔ حضور نے فرمایا، لواء الحمد یوم القیامت بیدی ولا فخر، حمد دا جھنڈا میرے ہاتھ وچ ہونا ہے، مینوں اس دے اتے فخر نہیں۔ جس ویلے آپ مقام محمد دے اتے فائز ہون گے، روایات کیا ہوتا ہے، اول آخر ظاہر باطن جتنے بھی لوگ ہوں گے، منن والے تے نہ منن والے، کافر تے مسلمان،
دنیا دے شباب دے منکر تے اقرار کرن والے وہ سارے قبلی والے وال دیکھ کے کہیں گے واہ قبلی والے تیرا کیا مقام ہے، لواء الحمد یوم القیامت بیدی بلا فخر. اور پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انا اول من ينشق عنه القبر، سب تو پہلا میں اپنی قبر انور دے وچوں نکلاں گا. اور آپ نے یہ بھی ارشاد فرمایا انا اول من يدخل الجنت، میں سب تو پہلا جنت داخل ہوواں گا. اور فرمایا انا اول من يحرك حلقۃ الجنہ، میں جنت دے تے تالا جڑا پیا ہوئے گا نا انہوں سب تو پہلا کھولے گا تو محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کھولے گا. اے آپ دیاں تعریفاں ہون گیاں. اور آپ نے اے نہیں فرمایا کہ صرف میں ہی جاواں گا، فرمایا معی فقراء امتی، تے میری امت دے فقیر تے غریب لوگ اس لئے میرے نال ہون گے. اپنے بخت نو مبارک دیو کہ کملی والے نو تسا مان لیا، انہاں دے اتے ایمان لے آندا تے شان تہاڈی اے ہو گئی کہ تانوں رب ذوالجلال حضور دی معیت دے وچ جنت فرمائے گا. تو محمد او جدی بار بار تعریف کیتی جائے تے میرے کملی والے دی تعریف صرف دنیا تے نہیں آخرت دے وچ بھی ایتھے بھی تے اوتھے بھی آپ دی ہی تعریف ہونی ہے. کہندے نے محمد اللہ دے رسول نے اے ہڑے تساں سنیا اے جملہ اسمیہ ہے جڑا استمرار دے تے دلالت کردا ہے. تے معلوم ہویا کہ حضور دی رسالت، آپ دی رسالت اپنے وقت تک محدود نہیں، بلکہ آپ اولین و آخرین، پہلے واسطے بھی آپ دی رسالت ہے اور بعد والے جنہیں قیامت تک ہونے نہیں تھے انہاں دی بھی آپ دی رسالت ہے. حضرات محترم، جس وقت سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے متعلق قبر دے وچ سوال کیا جا ما کنت تقول فی حق حاضر رجل محمد صلی اللہ علیہ وسلم، اس شخصیت دے بارے کی کہندہ ہوں سا، تیرا کی خیال سی؟ انہیں اگر کہہ دیتا کہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے، میں تے آیا ہی انہاں واسطے آئے تھے، دنیا چتے اینا نہیں مل سکیا کہ میں خواب دے وچ دیدار کر لواں، ظاہر جے وچ دیدار کر لواں، لیکن میری موت دا مقصد یہ ہے کہ محمد مصطفیٰ دا منوں دیدار نصیب ہو جائے. اور میں محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول نے تے آپ دی رسالت عامہ ہے، کسے دی کسے علاقے واسطے، کسے دی کسے شہر واسطے، کسے دی نبوت کسے خطے واسطے، لیکن میرے کملی والے دی نبوت قیامت تک واسطے، اور پھر صرف انسانہ واسطے نہیں، جمادات دے بھی رسول، نباتات دے بھی رسول، حیوانات دے بھی رسول، زمین والیاں دے بھی رسول، آسمان والیاں دے بھی رسول. میرے دوستو اور بزرگوں، پتھر آپ جو تے صلاۃ و سلام پیش کر دینے کہ ساڑھے رسول نے اقرار کر دینے، پتھر آپ دی خدمت شاذر ہوں دینے. حدیث پاک سنو، سرکار دو عالم احد پہاڑ دنال پیار کر دے سن، فرمائے سن احدن جبلن یحبنا و نحبہ، احدو پہاڑے جدن اسی پیار کرنے آتے اے ساڑھے نال پیار کرنا ہے. اگر کسے دی سنگ دلی دی مشابہت دینی ہوئے تو کہنے بڑا پتھر دے لے، سنگ دے لے، لیکن غور فرماؤ کہ کملی والے نے محبت دے پیار دے جذبات وہ پتھران دے وچ بھی پیدا کرنا. آپ تشریف لے کے گئے، احد پہاڑ نے آپ دے قدوم میملت نزوم نو محسوس کیتا کہ آپ احد پہاڑ دے اتے آ گئے نے، وہ خوشی دے نال چومن لگ گیا، چومن لگ پیا تے کی کہندا کہ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم تسی تواڈے قدم میرے اتے آ گئے نے، اس واسطے منو اج منع نہ کریا جے، میں اج رقص اس واسطے کرنا وا کہ تواڈے قدم میرے اتے آ گئے نے، میں خوشی دے نال اظہار کرنا وا. آپ نے فرمایا
احد سکون اختیار کر. کیوں؟ اس واسطے ایک نبی، دو شہید، ایک صدیق تے دو شہید تیرے اتے نے. احد فوراً خاموش ہو گیا. اے میرے کملی والے دی عظمت تے شان ہے کہ نباتات دے عبد رسول، جمادات دے عبد رسول، حیوانات دے رسول. آپ دی رسالت صرف انسانہ واسطے نہیں، کائنات دے ذرے ذرے واسطے. حضرات محترم فرمایا محمد رسول اللہ والذین معہو. اے آیت کریمہ سیدنا ابو بکر صدیق دے حوالے دے نالے ایک واقعہ آپ درج کراں. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیچھے نماز ادا فرما رہے ہیں. دل دے وچ خیال ہویا شاید میرا وضو کامل نہیں، نماز چھوڑ دیتی تے باہر چلے گئے وضو کرنے واسطے. تصور اے وے، خیال اے وے کہ یار میری جماعت سرکار دے پیچھے چلی جائے گی. اگے تے میری تکبیر اولا بھی نہیں سی کدی گئی تے اج میری جماعت ہی چلی جائے گی. یہ کی بن گیا؟ یہ سوچتے جاندے نے. مسجد نبی دے دروازے تے باہر آندے نے. آپ تشریف لے کے آئے تے آپ نے دیکھیا کہ ایک بندہ پانی دا لوٹا لے کے کھلوتا ہے، ایک پرات لے کے کھوتا ہے، ایک تولیہ لے کے کھلوتا ہے. وہ پوچھتا ہے پانی والا وضو کرو گے؟ ہاں، انہیں وضو کروایا. پرات والے نے تھلے پرات رکھی، پانی تھلے نہ گرے. اور جس ویلے آپ نے وضو فرمایا تے آپ نے اپنا تولیہ جڑا لے کے آئے سن نا وہ انہوں نے پیش کیتا. وضو کر کے فٹافٹ آئے تے سرکار حالہ پہلی رکعت دے وچ سن. پہلی رکعت مل گئی، جماعت ختم ہوئی. ابو بکر لبیک یا رسول اللہ. فرمایا اج کی ہویا نماز وچ؟ عرض کیتی آقا میں آیا وضو کرنے واسطے گیا سا تے باہر کھلوتا سا تے ایک بندہ لوٹا لے کے کھلوتا سی. میرا خیال سی نماز چلی جائے گی، لیکن انہیں میں نے وضو کروایا. دوسرے نے پانی جمع کیتا، تیسرے نے میں نے تولیہ پیش کیتا. میں وضو کر کے فوراً آیا تے کملی والیا میں تہاڈے نال پہلی رکعت گیا وا. آپ نے پوچھا ابو بکر تینوں پتہ ہے وہ لوٹے والا کون سی، تولیے والا کیڑا سی، وہ پرات والا کیڑا سی؟ آقا مینوں تے نہیں پتا. فرمایا نگاہ نبوت دے کولوں کوئی چیز اولے نہیں، وہ سارا کچھ دیکھتی ہے. جڑا آیا سی نا لوٹا لے کے وہ جبریل امین سی جنہیں تینوں وضو کرایا ہی. میکائیل نے پرات پڑی سی، اسرافیل نے تینوں تولیہ پیش کیتا سی. تو ساڈے نال جماعت وچ رل گیا ہے. تینوں نہیں سی پتا محمد مصطفیٰ دی نگاہ دے کولوں سارے جڑے نے پیچھے چلے گئے سن. ساری چیز سامنے سی. میرے دوستو اور بزرگوں پھر فرماؤں لگے ابو بکر جس ویلے تو رکوع چاہ کے ملیا سے نا تے جبریل امین نے میرا گوڈا پھڑا ہویا سی تے آپ فرما دے سن آقا ابو بکر جدو تک نماز دے وچ نہ آ جائے ہونا چے تک سارو نماز نہیں کرنی ہے. اے عظمت اے شان سیدنا. ادھر سیدنا امام حسن اور حسین آپ دی پشت دے اتے سوار ہو جاندے نے. اے شہزادگان سوار ہوندے نے. اللہ کریم حکم فرماؤندا ہے کملی والیا اج تساں سجدے تو اپنا سر نہیں اٹھانا جدوں تک کہ حسین اپنی مرضی اور منشا دے مطابق آپ دی پشت تو اتر نہ جائے. جدوں پشت تو اتر دے سن تے پھر آپ سجدہ کر دے، سجدہ اٹھا دے سن. اے انہاں دا مقام. سیدنا حسنین کریمین نے عرض کی تھی اماں جی سویرے عید تے سانو کپڑے نویں نہ مل جان گے؟ ان کے مل جان گے. تے سیدنا علی مرتضیٰ دی حالت دا پتا سی کہ گھر تے کھاڑ نوں نہیں ہوندا کئی دن. اللہ دی بارگاہ چ دعا کیتی، ساری رات دعا کر دی. فجر دی اذان ہوئی، ایک بندہ آیا، او جناب علی آپ کپڑے 2 جوڑے دے کے گیا. ادھروں سرکار جلوہ گر ہو گئے. فرمایا فاطمہ اے کپڑے کتھوں آئے نے؟ عرض کیتی آقا مینوں تے نہیں پتا. فرمایا اے کپڑیاں دا مینوں پتا ہے تینوں نہیں پتا. اے جنت وچوں جوڑے آئے نے، اے جوڑے جنت وچوں آئے نے.
بھیجن والا اللہ تعالیٰ ہے تے جڑا لے کے آیا ہے وہ کون ہے؟ وہ جبریل امین ہے تے جنہاں دے جنتے جوڑے جڑے نے جنتاں دے وچ آن انہاں دا کی مقام تے چیز ہوئے گا تے محمد علی انہوں کہندے نے جڑا محمد دا بھی مظہر ہے جڑا علی دا بھی مظہر ہے محمد انہوں کہندے نے جڑا نبی پاک دا بھی مظہر ہے تے جڑا علی مرتضیٰ دا بھی مظہر ہے علی مرتضیٰ حضور کڑو فیض لیندے نے اور پیر محمد علی شاہ نو عطا فرماندے نے اسے واسطے مولانا جامی نے کیا علی شاہ عالم امامن کبیرہ علی شاہ عالم امامن کبیرہ زباد نبی شد بشیرن نذیرہ زباد نبی شد بشیرن نذیرہ علی ابن امی محمد رسول است علی ابن امی محمد رسول است چو موسیٰ اخی است ہارون وزیرہ چو موسیٰ اخی است ہارون وزیرہ زیتون است پوشیدہ احوال جامی زیتون است پوشیدہ احوال جامی سے ذات تو ہست سمیعم بصیرہ کہ ذات تو ہست سمیعم بصیرہ بابا جی دی اے عظمت ہے انہاں دے وچ نبی پاک دا فیض بذریعہ ہے صدیق اکبر تے بذریعہ ہے علی مرتضیٰ پہنچیا تے آپ نے سانو تقسیم فرما دیتا ہے اے فیض اسی طرح ہی جاری رہنا ہے اے تواڈے محبت عقیدت پیار اے جڑی بتی روشن کر دیتی ہے نا بابا جی نے ایدی لو دے وچ کمی نہیں آن دینی بلکہ اے بدنی چاہیے ایدی لائٹ بدنی چاہیے اللہ رب العزت میری معروضات میں قبول فرمائے آمین و آخر دعوانا